کلا دیتا ہے پر جڑا بادشاہ بزرگ آپ بائے اس چٹ چکیتا بڑے بڑے کلا لٹھائے پانی نہ مراد کو ووٹ دے دینا خدا خراب کرے جا لانتی مرے خدا ہی کدا یہ اسرائیل پوری میں تے لانتی نہ مراد توجہ ہے تعظیم مصطفیٰ و نتقی ایمان لے آندہ ہوا او میرا بھائی تعظیم دی حد بڑا سا جڑا اس میں محمد چمنے محمد میں نے کوئی آکھ کتے لکھے تو آکھ وَتْوَزِّرُ وَتْوَقِّرُ رسول فرمایا تعظیم کرو کہ اے نبی دے نام دی تعظیم میرے نصیب نہیں تو نہ کر ایسا نصیب ہے جیسی کرا اب بابے جیڑے جٹ نے نا لیکن ایمان ہے میں کئی انو ویکھا پنڈ وچ مسجد ہوے نا تے دیوار مسجد دی جڑا پچھلا محراب علی او پچھو گلی چ ہوے تے میں یا سائیڈ والا پاسا کئی میں بابے انو ویکھا او مسجد دی کندھ نو آئی کرتے سبحان اللہ کیوں چم دین تعظیم انہا شرک آخدا مکہ مرے دیئے شرک نعوذ باللہ تے موڑے سارے صحابہ میں چم دین نامرادا صحابہ تعظیم حد کر دی کی رسول اللہ دی آخری گل کر کے میں نتیجہ کرتا پھر ختم جیڑے راضی بیٹھو سبحان اللہ جیڑے ناراض اونچی آپ سبحان اللہ پر کی کریے یار قدم خدا دیو نہ بدبختوں نوے دولت نصیب ہونی نے کیونکہ بے ادب نے او بے ادبا نہ ساری ادب دی اتے گئے اتبا تھی وانگے جیڑے متقدم نے اتلیا کھیڑے ہوور کدے نہ ہوتے رانگے جیڑے ہوری وہ مٹی دے پھانتے کدے نہ ہوتے کتاب حدیث دی جائے بخاری شریف لکھی اس امام بخاری دی گل کر دے سبحان اللہ سبحان اللہ امام بخاری پاک جڑی حدیث دی کتاب لکھی بخاری شریف اونا 16 سال اچھ لکھی ہے 16 سال لگ گئے لکھ دیا اتنا لمبا عرصہ کیویں لگ گیا وجہ کی بڑی ان او میں دسنا نبی دے حکم دی تعظیم سبحان اللہ وہ کیویں لکھ دیا حدیث پاک قرآن اتنا نہیں حکم آیا نا واضح لفظ ہے جدو میرے نبی دی حدیث زبان مبارک دا جو جملہ مبارک شریف حدیث بندا ہے وہ نکلدا ہے تے تسی او دی اج تعظیم کرنی امام بخاری کی کردے ہیں جدو حدیث انہاں لکھنی نا باویں سردیاں ہونیاں باویں گرمیاں 16 سال جو لگ گئے ایک دیاڑے ایک حدیث لکھے نا باویں 15 لکھے نا 10 لکھے نا 20 لکھے نا ہر حدیث دے ایک دے لکھن تو پہلے غسل کرنا مڑ دو نفل پڑھنے وال ایک حدیث نبی دی لکھی وہ پوری لکھ کے نا وال بئی لکھن دا ٹائم ہے تے لکھنی ولا غسل کرنا انہیں قرآن اچھ کتے لکھا کڑا میرے نبی دی حدیث دا لکھنا تے تسی پہلے غسل کرنا پھر انج امام بخاری ایمیں کرتے ہیں نبی دی اس فرمان مبارک دیتا دی ہر آخر بخاری شریف دی ایڈی بڑی حدیث دی 16 سال لگے ہر حدیث نال نما غسل دو نفل والا حدیث ہے امام مالک کی کر دیا غلام نو فرمانا کوئی فقہ دا مسئلہ نماز روزے دا حج زکات طلاق دا پوچھنا ہوے تو سدا خیر طلاق دا پوچھتے نہیں ہو پہلے دے تے دیوال پوچھ دیو پہلے پوچھ لیا کرو استاد جی میں بیوی نال رانج ہویا وندا تے میرا ارادہ ہے طلاق دا تے ہن کیویں دیواں مڑے تین دسے تین پہ ہر مہینے ایک دیتا کہ تیرا دماغ ٹھکانے تیرا اس لئے پہلے دے دے کلاک شام لے آتا فون تے استاد جی غصہ چڑھا کھلا تے میں پوچھنا کتنی ہے اگین کو نہیں ترائے ہیں کتے میں صحیح ترائے ہاں چال والا چٹ مگر مرے تو پہلے پوچھے میں استاد جی میں غصے جایا کھڑا ہوں تو میں کیا کرا
پہلے پوچھ لو تے کو اکثر ہک دے جس لے ہک دے سے نا تے شام میرے دماغ ٹھنڈا ہو سی والا تے کو ارادہ بنتی یار ٹکر کو نہیں پکدا پیا بالا دی منہ دے والا ہن ساڈا وا تے چلو ساڈ سنگ نہ ایک دتی طلاق نال رجی رجو کر دے دو بندے برادری دے لا جا کے ہو گیا تے میں لایا ہم شرع دا ایویں فیصلہ حکم فقہ لایا چلو دو ول اگلے مہینے دے والا ایک مہینہ ایک پھر گزرا ایک بیا والا تیرا دماغ ٹھنڈا برادری اٹھی سی یار نکے بال ہیں یار خدا باج خیر محمد نور دین رو فلاں یار میں خیر اچھی بال تیرے تے یار تو دو دے سے چلو دو برادری دو راضی نہ نکاح پاتے بعد جدوں ترا دتی گلا والا جمری ماروں علماء تو پوچھا کرو اللہ دا بندہ توجہ ہے سبحان اللہ سبحان اللہ امام مالک فرمانا بجائے فقہ دا مسئلہ پوچھنا ہے میں کو دسا کر جائے حدیث پوچھنی دسا کر او دسیندا حضور مسئلہ پوچھنا ہے آپ جاؤنا مسئلہ دسنا جے کوئی ہونا نا حدیث پوچھنا نا فرماونا ہوں کو بہا میں پہلے غسل کرسا نہ میں کپڑے پاسا تخت وچ ایسا اوتے باسا والا ہوں کو تلے باسا والا نبی دی حدیث سبحان اللہ کیا بات مولا علی قصہ مشہور ہے واقعہ حدیث میں مختصر نتیجہ لینا گودے علی رسول اللہ تشریف فرما سورہ جا رہے نماز فرض ہے حافظ علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین دو دن دین دو رات دین زور اثر دین دی تے رات دی مغرب عشاء ادھ علی نماز اللہ قرآن نے فرمایا دا نہ لے کے حفاظت کرو دیگر دی نماز اللہ دے نبی پڑھ کے آرام فرما تے پاک علی پڑھنی سی اللہ دے نبی آگے آرام فرمان لگ پا توجہ ہے سبحان اللہ سبحان اللہ اکل اکھا علی گوڈا رسکا نماز پڑھ سورج جا رہے ایک اکھا علی نماز قضا کر پردید قضا سبحان اللہ قرآن جو حکم نہیں نبی ستا ہوئے تھے نفارد میرا چھاڑ دے ہو نماز علی چھاڑ دیتی میں پوچھنا کتنے لکھا کیڑی گل نے علی نو اجازت دیتی ہے بھائی نماز چھاڑ اب بولو تو صحیح یہ صرف انگوٹھا تے کھلا ایتھے علی فرض چھڈی بیٹھے وہ چھڈیے تے نبی سورج والا کے تے پڑھائیے چھڈیے تے پڑھائیے فرض چھڈے تے وہ بھی دیگر دا کیوں چھڈے علی تو کھلا انگوٹھے چومن تے کتے لکھا مکہ مرے نانی دیا تیرا نانے دا نام کتے لکھا ہے عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے توجہ ہے نماز چھوٹ گئی ہے فرض کیڑی آیت نال علی چھڈی ہے دسو تعظیم حد ہی نہیں اچھا سارا تو بڑا فرض نماز ہے ٹھیک ہے علی خیر روپ ہے اللہ دے نبی بیدار ہو آنسو جو گئے قصہ بڑا طویل ہے مولا علی آخر علی انہ ملنگ تنن علی جڑا ملنگے تے عید نہیں پڑھتا اچھا اس فرض تو ایک بڑا فرض ہے نماز جڑی فرض ہے نا اس تو بڑا فرض ہے دس دعاؤں کیڑا ہے تو مینوں ہی کار میں تینوں نہیں جان بچاونا فرض ہے جو تو مولوی نو نے پلیٹ صاف کرو تو آدھا جان بچاونا فرض ہے آپا نے میں سننا تو دا کر وہ آدھا جان بچاونا فرض ہے نماز نال وڈا فرض جان بچاونا ہے فقہ دا مسئلہ نماز پڑھ دے کھلو سب ٹھوں آ گیا موذی جانور ہے تانوں پتہ ہے مینوں ڈانگ مارتی مر جاتا موت واقع ہو سی نقصان مندے سی تے فقہ دا مسئلہ ہے نماز دے وچ ہی نماز چھڑ کے سوٹا ڈنڈا جو وٹا روڑا پھڑ اوندا سر پہ سانپ نو مار کٹتے تے پھر جتوں چھڈی اتوں اگاں پڑھ تیری نماز نہیں ٹرٹنی جان فرض ہے علی نماز فرض چھڈی بیٹھا ہے وڈے فرض جان ہے صدیق جان چھڈی بیٹھا ہے جان سپ مار رہے ہیں کھوری چننی بیٹھے اس سوراخ دے اندر ڈنگ ماردا ہے زہر اثر کردا ہے زہریلا سپ ہے بڑا سخت رہ چہرے دا رنگ بدلدا ہے او جان لیوا ہے او سپ جڑا بیٹھا وچ ڈنگ مار رہا بار بار لیکن ابو بکر فرماندے جان جاوے پر دید دی قضا نہ جاوے سبحان اللہ سبحان اللہ زہر اثر کیتا رونے آنسو آئے اللہ دے نبی فرمائے صدیق حضور سب ڈنگ مار لے زہریلا درد بڑا لعاب لائے شفا مل گئی علی نماز وڈا فرض اور اون دے تو وڈا فرض جان صدیق جان پیش کی تھی
علی نماز پیش کیتی قرآن وچ حکم نہیں جدو رسول سمے تے تسی نماز چھڈ دینی ہے تسی جان دی کرنی ہے منہ دی کوئی جانور نہیں لیکن صحابہ فرمایا ہے وتوذرو سبحان اللہ وتوکرو تعظیم دی حد نہیں جان جاندی تے جاوے پر مصطفیٰ دے ادب وچ فرق نہ ہوے نبی دی تعظیم وچ فرق نہ ہوے او بھائی تے نبی دی تعظیم انگوٹھے چوم میلاد کرا نبی تے صلات پڑھ نبی دا نام لکھ وارا چوم اے سب ہے نبی دی تعظیم آخری گل نتیجے دی تقریر ختم ایک ہے ذات دی تعظیم ایک ہے نسبت علی شاہ دی تعظیم ایک ہے حکم دی تعظیم جیڑا مرید پیر دی گل نہ مننے بے ادب پوتر پیو دی نہ مننے بے ادب محبت دا دعویٰ کرے تے پیو آ کے پانی پیوا گھڑے چو بشیر پوترا ہوا کے ٹنڈے اٹھی تے پی لے اے بے ادب بھئی او میری گلہ میں تیزی جو جاندی ان کو سمجھ رکھو توجہ ہے یہ ران بندے دی نہ مننے بے ادب ایسا چو دی منشی نہ مننے بادشاہ دی تلے وزیر نہ مننے وزیر دا تلے مشیر نہ مننے تے جیڑا امتی نبی دی نہ مننے تے جی مننے ہی صحیح تے نبی دے دشمن دی مننے ایک پیر دا مرید پیر دی نہ مننے تے جیڑے پیر دے دشمن ہیں انہاں دی گل جا مننے تے پیر نو اور دکھ لگنا نہ مرادا میری نہیں مننی تے چلو کوئی نہیں خیر آئی او میرے دشمن دی تو نہ مننے ایک تو میری نہیں مننی جے مننی آئی تے میرے دشمن دی آج امتی نبی دا نبی دی گل نہ مننے تے مننے نبی دے دشمن ہونا جناب یہودیاں تے کافرہ دی نبی فرماوے سنت رکھو داڑھی شریف پڑھاؤ مچھا رکھو پس کو اے نبی دا امتی نبی دا حکم نہ مننے اے داڑھی بھی مننے نال موچھ بھی مننے شکل بناوے یہودیاں آلی جویں ٹرمپ دیئے بش دیئے اے یہودیاں دیا تے ہندوان دیا فلمہ دی ہے مرے داڑھی مون لئی نبی دی نہیں مننی داڑھی دے ویچ ڈیزائن کرنا بڑھوا آج امتی نبی دا داڑھی ڈیزائن بڑھوائی ایتو ہی فرانچ کٹ کیتی کھلا ایتے پھول اور داڑھی دے نال مچھیں چاہ دیندہ نہ بندہ نہ بڑھتی نہ منہ نہ متھا تے جن پہاڑو لتھا بادشاہ توجہ نہ گھوڑا تے نہ گدہ خچور نہ بندہ نہ بڑھتی نبی فرمایا بیویاں کو پردہ کراؤ قرآن آ گیا